معاہدہ نہ کیتا تاں اگلے ہفتے ایران دے بجلی گھر، پل نشانہ ہون گے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی ایران نوں نویں دھمکی۔ اک انٹرویو دے دوران ٹرمپ نے آکھیا، حملے جاری رہن گے جدوں تک ایہہ نہ کہہ دیو کہ بس بہت ہو گیا۔ امریکہ نے منگل نوں ایران دے نال گل بات کیتی۔ ایران نے معاہدہ کرن اتے زور دتا۔ ایرانی معاہدے یا مذاکرات اتے آمادہ نہ ہوئے تاں اگلے ہفتے شدید حملے ہون گے۔ ایران نوں بری طرح نشانہ بنا رہے ہاں۔ ایران وچ اجے کجھ جنگ لڑن دی صلاحیت باقی ہے۔ ٹرمپ دا 20% ٹیکس لین دے اعلان تے you turn. خلیجی ملکاں دے نال وڈے تجارتی تے سرمایہ کاری معاہدہ دا اعلان۔ بولے، آبنائے ہرمز تے کسے قسم the face نہیں ہونی چاہیدی۔ امریکی صدر دی وائٹ ہاؤس وچ عراقی وزیر اعظم نال ملاقات۔ آکھیا، عراق وچ امریکی فوج دی کوئی لوڑ نہیں۔ امریکہ دیاں آئل کمپنیاں عراق وچ کم کرن گیاں۔ دے خلاف حملیاں دا نواں دور مکمل کر لیا۔ ایران دی ناکہ بندی دوبارہ شروع کر دتی گئی۔ امریکی سینٹ کام دا آکھنا ہے کہ لڑاکا طیاریاں، ڈرونز تے بحری جہازاں نے 7 گھنٹے آپریشن جاری رکھیا۔ خلیج عمان وچ ایرانی بندرگاہاں توں آن تے جان آلے جہاز امریکی ناکہ بندی دی زد وچ نیں۔ مشرق وسطیٰ وچ امریکی بحریہ دے 20 توں ودھ جنگی جہاز تعینات۔ کمانڈر سینٹ کام ایڈمرل بریٹ کوپر نے آکھیا، پچھلے 7 دناں دے دوران ایران نے خطے وچ شہریاں نوں نشانہ بنایا۔ ست تجارتی جہازاں نوں نشانہ بنا کے عام شہریاں نوں ہدف بنایا۔ 10 توں ودھ شہری ہلاک، زخمی یا لاپتہ ہو گئے۔ امریکی فوج دے ایران اتے مسلسل چوتھے دیہاڑے وی حملے۔ ہنگام، بمپور، بندر عباس، قیش، قشم تے سیرک وچ دھماکے۔ ایرانی میڈیا دے مطابق جزیرہ قیش وچ متعدد کشتیاں نوں نقصان اپڑیا۔ مغربی صوبے خوزستان وچ ماشہر تے آبادان نوں نشانہ بنایا گیا۔ بوشہر وی دھماکیاں نال گونج اٹھیا۔ ایرانی میڈیا دے مطابق حملیاں وچ ہرمزگان وچ تن بندے شہید ہوئے۔ پاسداران انقلاب دے کویت تے بحرین وچ حملے۔ ایرانی میڈیا دے مطابق ایرانی فوج نے دشمن دے اسلحہ ذخائر نوں نشانہ بنایا۔ امریکی فوج تنصیبات اتے میزائل تے ڈرون حملے کیتے۔ کویتی فوج دے مطابق ایرانی حملیاں وچ اک جہاز نشانہ بنیا، چار فوجی زخمی ہوئے۔ بیلسٹک میزائل، پنج کروز میزائل تے 33 ڈرونز نوں روکیا۔ حملیاں وچ کئی اہم تے شہری تنصیبات نوں نقصان اپڑیا۔ بحرین وچ فضائی حملے دے سائرن وج اٹھے۔ عمان دے ساحل دے نیڑے نامعلوم پروجیکٹائل لگن نال ٹینکر دے انجن روم نوں اگ لگ گئی۔ ایران دا اردن دے الزرق ایئر بیس اتے حملہ۔ امریکی تنصیبات نوں نشانہ بنان دا دعویٰ۔ پاسداران انقلاب دا آکھنا ہے، حملے امریکی حملیاں دے جواب وچ کیتے گئے۔ امریکہ دی موجودگی تک تیل خطے توں باہر نہیں جاوے گا۔ محکمہ خزانہ نے ایران توں متعلق نویاں پابندیاں عائد کر دتیاں، نواں جنرل لائسنس جاری کر دتا۔ امریکی محکمہ خزانہ دے مطابق پابندیاں دا اہداف کئی بندے، ادارے تے بحری جہاز نیں۔ جنرل الائنس ونڈ ون سرگرمیاں محدود حفاظتی لین دین دی اجازت دیندا ہے۔ لائسنس عائد پابندیاں وچ شامل کارگو نوں اتارن دی وی اجازت دیندا ہے۔ امریکی سینٹ کام وچ دفاعی پالیسی بل مسترد۔ بل 86 دے مقابلے وچ 50 ووٹاں نال مسترد ہویا۔ ڈیموکریٹس نے دفاعی پالیسی بل اتے بحث رکوا دتی۔ ڈیموکریٹس نوں ایران جنگ اتے اعتراض ہے۔ اسرائیل دے نال فوجی انٹیلیجنس تعاون ودھان اتے تنقید۔ ٹرمپ انتظامیہ نے 1 ٹریلین ڈالر توں ودھ مالیت دا بل تجویز کیتا۔ 100 رکنی سینٹ وچ بل دی منظوری لئی 60 ووٹ درکار۔ ٹرمپ دسن، میدان جنگ وچ مقاصد حاصل کر لئے۔ امریکی صدر دیاں دھمکیاں اتے ایرانی صدر دا ردعمل۔ آکھیا، ایران نوں تقسیم کرن دی کوشش اتے کی حاصل ہویا؟ مسعود پزشکیان نے آکھیا، بھرپور اقدامات نال اپنے وطن دا دفاع کراں گے۔ حملے تے ناکہ بندی نال مذاکرات اتے مجبور نہیں کیتا جا سکدا۔ ایرانی پارلیمنٹ "انتقام، انتقام" دے نعریاں نال گونج اٹھی۔ کئی مہینیاں بعد ایرانی پارلیمان دا عوامی اجلاس۔ شہید رہبر اعلیٰ آیت اللہ علی خامنہ ای دے قتل دا بدلہ لین دا عزم، قتل دے ذمہ داران دے خلاف عملی کارروائی دا مطالبہ۔ سعودی عرب دے خطے وچ ایرانی حملیاں دی مذمت، ایران ولوں کارروائیاں فوری روکن دا مطالبہ۔ دوجے پاسے سعودی ولی عہد محمد بن سلمان دی زیر صدارت کابینہ اجلاس، آبنائے ہرمز وچ تجارتی جہازاں اتے حملیاں دی مذمت کیتی گئی۔ وزیر اعظم شہباز شریف دی سعودی عرب اتے حملیاں دی شدید مذمت۔ حملے سعودی عرب دی خودمختاری تے علاقائی سالمیت دی کھلی خلاف ورزی قرار۔ وزیر اعظم نے آکھیا، پاکستان خطے وچ امن، استحکام، سلامتی تے باہمی مفاہمت دیاں کوششاں دی حمایت جاری رکھے گا۔ فیلڈ مارشل سید عاصم منیر دی ترکیہ دی سیاسی اور عسکری قیادت نال ملاقاتاں۔ I S P R دے مطابق فیلڈ مارشل سید عاصم منیر دی ترک صدر رجب طیب اردوان نال ملاقات، علاقائی سلامتی تے دوجھے امور تے گل بات کیتی گئی۔ فیلڈ مارشل سید عاصم منیر دی ترک چیف آف جنرل سٹاف نال وی ملاقات۔ فیلڈ مارشل نوں ترک مسلح افواج دا ممتاز خدمت دا تمغہ عطا کیتا گیا۔ فیلڈ مارشل عاصم منیر دا ترک لینڈ فورسز ہیڈکوارٹرز دا وی دورہ۔ فیلڈ مارشل نے مصطفی کمال اتاترک دے مزار تے پھل رکھے۔ ترک جنرل سٹاف ہیڈکوارٹرز آمد تے فیلڈ مارشل نوں گارڈ آف آنر پیش کیتا گیا۔ کراچی دے علاقے لیاری وچ سیاسی جماعت دے دفتر اتے دستی بم حملہ۔ بم ڈسپوزل یونٹ نے معائنے دے بعد ابتدائی رپورٹ تیار کر لئی۔ ذرائع دے مطابق جماعت اسلامی دے دفتر اتے حملے لئی روسی ساختہ RGD-1 دستی بم استعمال کیتا گیا۔ بم ڈسپوزل دی ٹیم نوں دھماکے دی تھاں توں دستی بم دا لیور تے بیس ٹوٹے لبھے۔ حملے وچ تن بندے زخمی ہوئے۔ ڈی I G south دا آکھنا اے، عینی شاہدین دے مطابق موٹر سائیکل سوار ملزم نے کریکر سٹیا۔ وزیر داخلہ ضیاء الحسن لنجار دا نوٹس، رپورٹ منگ لئی۔ محرم ظفر خان نے آکھیا، جماعت اسلامی ہر قسم دی دہشت گردی تے تشدد دی مذمت کردی اے۔ واقعے وچ ملوث لوکاں نوں فوری گرفتار کیا جائے۔ دوجے پاسے سیکٹر 9C دے گھر وچ فائرنگ، خاتون سنے تن بندے زخمی۔ پولیس دے مطابق زخمیاں وچ ماں تے دو بچے شامل، ہسپتال منتقل کر دتا گیا۔ پاک فوج، ایف سی بلوچستان تے پولیس دا مشترکہ آپریشن شعبان جاری۔ تازہ کارروائیاں وچ ہور دو دہشت گرد ہلاک، مجموعی تعداد 85 ہو گئی۔ 5 جولائی توں ہن تک آپریشن شعبان تے دوجیاں کارروائیاں وچ 123 خارجی مارے جا چکے۔ مولانا فضل الرحمان دے غیر ذمہ دارانہ بیان اتے سیاسی غصے وچ آ گئے۔ وزیر دفاع خواجہ آصف نے آکھیا، جے یو آئی سربراہ دے بیان نوں شہداء دی قربانی دی توہین قرار دے دتا۔ آکھیا، فوجی جواناں دی وطن لئی قربانی نوں تنخواہ نال جوڑنا غیر منصفانہ تے اخلاقی بے حسی ہے۔ شہداء تے انہاں دے خانداناں دی دل آزاری ہوئی۔ وفاقی وزیر حنیف عباسی نے آکھیا، مولانا فضل الرحمان نے پوری قوم دا دل دکھایا۔ وفاقی وزیر طارق فضل چوہدری نے آکھیا، شہداء دے لہو نال لکھی تاریخ کسے سیاسی بیان توں نہیں مٹ سکدی۔ وفاقی وزیر اطلاعات عطاء اللہ تارڑ دا آکھنا ہے، شہداء دے بارے وچ سیاسی گل بات دی کوئی گنجائش نہیں۔ وفاقی وزیر منصوبہ بندی احسن اقبال نے آکھیا، مولانا فضل الرحمان دے الفاظ نے کروڑاں پاکستانیاں دے دل دکھائے۔ M Q M chairman doctor خالد مقبول صدیقی نے آکھیا، شہداء قوم دے متھے دا جھومر نیں۔ صدر مسلم لیگ ن کے پی کے اختیار ولی خان بولے، پاک فوج دے شہداء لئی تنخواہ دا بیانیہ انتہائی افسوسناک تے ناقابل فہم ہے۔ عظمیٰ بخاری نے آکھیا، شہداء دی قربانیاں نوں پیسیاں وچ تولنا بڑا تکلیف دہ عمل ہے۔ وزیر مملکت برائے اوورسیز پاکستانی عون چوہدری دا مولانا توں، شہداء دے لواحقین تے قوم توں معافی منگن دا مطالبہ۔ ترجمان آئی پی پی فیاض الحسن چوہان نے آکھیا، مولانا فضل الرحمان دے بیان تے ہر پاکستانی دا دل دکھیا ہے۔ سپیکر پنجاب اسمبلی ملک احمد خان نے آکھیا، فوج ساڈے متھے دا جھومر ہے۔ سینئر وزیر سندھ شرجیل میمن نے آکھیا، وطن دی خاطر جان دین آلے شہداء اتے غازی قوم دا فخر نیں۔ شہداء دی قربانیاں نیں، غیر ذمہ دارانہ تبصرے قابل قبول نہیں۔ کراچی پولیس نے ڈاکٹر آکاش قتل کیس which دو مشکوک بندیاں نوں جامشورو تے پھڑ لیا۔ دوواں بندیاں اتے ڈکیتی سہولت کاری وچ ملوث ہون دا وی شک۔ مقتول دی آخری رسومات ادا کر دتی گئیاں۔ بینک توں رقم کڈھوان آلے ڈاکٹر آکاش نوں ڈاکوآں نے فائرنگ کر کے قتل کیتا سی۔ جناح ہسپتال دے ڈاکٹراں دا احتجاج، قاتلاں دی فوری گرفتاری دا مطالبہ۔ وزیر اعلیٰ سندھ مراد علی شاہ نے واقعے دا نوٹس لے لیا۔ آزاد کشمیر انتخابات لئی پیپلز پارٹی متحرک۔ چیئرمین بلاول بھٹو زرداری دا مظفر آباد وچ اجلاس۔ پارٹی رہنماواں نے انتخابی مہم اتے بریفنگ دے دتی۔ بلاول بھٹو نے آکھیا، پیپلز پارٹی ہمیشہ کشمیری عوام دے نال کھڑی رہی ہے۔ سانوں نظام وچ رہندے حقوق حاصل کرنے پین گے۔ انتخابات دا بائیکاٹ کرن آلیاں جماعتاں دے عمل دی مذمت کرنے آں۔ آزاد کشمیر وچ ایم کیو ایم آلی سیاست نہیں ویکھنا چاہندے۔ آزاد کشمیر دے انتخابات تک کدھرے نہیں جاواں گے۔ Chairman P T I barrister گوہر دا آکھنا ہے، مولانا فضل الرحمان دی شہداء دے حوالے نال گل بات توں متفق نہیں۔ اسی پہلاں ہی کہہ چکے ہاں، بی ایل اے ہندوستان ہے تے ہندوستان بی ایل اے۔ شہداء دا خون کدی وی ضائع نہیں جائے گا۔ کالعدم جوائنٹ ایکشن کمیٹی دا راولاکوٹ وچ فورسز تے شہریاں اتے حملہ، فائرنگ نال اک رینجرز اہلکار شہید تے اک زخمی ہویا۔ مسلح جتھیاں دی متیال میراں بس ٹرمینل دے نیڑے شہری آبادی اتے فائرنگ۔ پونچھ ڈویژن بیٹھک بلوچ وچ فورسز دا کلیئرنس آپریشن، کالعدم ایکشن کمیٹی دے مسلح جتھیاں دی فائرنگ، اک پولیس اہلکار شہید، ایف سی اہلکار زخمی۔ کوٹلی توں تڑال کھل شاہراہ دی بحالی لئی کلیئرنس آپریشن جاری۔ کالعدم جوائنٹ ایکشن کمیٹی دے مسلح جتھیاں دا حملہ، کلیئرنس آپریشن دے دوران شدید مزاحمت کیتی۔ کلیئرنس آپریشن دے دوران کالعدم ایکشن کمیٹی دے پرتشدد حملیاں تے فائرنگ نال سیکیورٹی فورسز دے 11 جوان زخمی ہو چکے۔ وزیر اطلاعات عطاء اللہ تارڑ نال سی پی این ای دے صدر کاظم خان دی قیادت وچ وفد دی ملاقات، اخباری صنعت نوں درپیش مسائل تے میڈیا ہاؤسز دے واجبات سمیت مختلف امور تے تفصیلی تبادلہ خیال۔ اے بی سی دے نظام وچ اصلاحات کرن تے اتفاق۔ عطا تارڑ نے آکھیا، حکومت آزاد، ذمہ دار تے مضبوط پرنٹ میڈیا تے یقین رکھدی ہے۔ اے بی سی دے نظام نوں جدید تقاضے نال ہم آہنگ، مؤثر تے شفاف بنانا ویلے دی ضرورت ہے۔ صحافتی اداریاں نوں درپیش جائز مسائل دے حل لئی ہر ممکن تعاون فراہم کیتا جائے گا۔ ماجد ستی قتل کیس دے مرکزی ملزم فرخ کھوکھر نوں عمر قید دی سزا۔ فرخ کھوکھر کمرہ عدالت توں گرفتار، ہتھکڑیاں لاہ دتیاں گئیاں۔ ماجد ستی نوں 23 اگست 2022 نوں قتل کیتا گیا سی۔ سورج اج عین خانہ کعبہ دے اتے ہووے گا۔ سورج 90 ڈگری دے زاویے تے براہ راست خانہ کعبہ دے اتے ہووے گا۔ منفرد منظر مقامی ویلے دے مطابق دوپہر 12 وج کے 26 منٹ تے 44 سیکنڈ تے نظر آئے گا۔ ماہرین فلکیات دا آکھنا، اس موقع تے قبلے دی درست سمت دا تعین کرنا ممکن ہووے گا۔ کراچی وچ فیفا ورلڈ کپ دا سیمی فائنل وڈیاں سکریناں اتے وکھایا گیا۔ لیاری فٹبال سٹیڈیم وچ میچ ویکھن لئی شائقین دا رش۔ سابق عالمی باکسنگ چیمپئن عامر خان وی لیاری سٹیڈیم اپڑ گئے، میچ ویکھیا، آکھیا لیاری منی برازیل اکھواندا اے، ایتھے آ کے چنگا لگیا۔ اسی لیاری وچ اسلام آباد توں وی چنگی باکسنگ اکیڈمی بناواں گے۔ باکسنگ دا ٹیلنٹ لیان وچ حکومت میری مدد کرے۔ It's a big match, France versus Spain. اور اچھا مجھے لگتا ہے کتنے بندے آئے اس ٹائم۔ ٹائم بھی دیکھو، 12:30 in the morning. سب لوگ، it's bed time now. ہمارا سیکنڈ فیز ہے۔ پہلے فیز، فرسٹ ہمارا تھا اسلام آباد میں تھا، جہاں پہ ہماری ایتھلیٹکس گیم ہوئی تھی۔ ابھی یہاں پہ بیڈمنٹن، ٹیبل ٹینس اور پاور لفٹنگ ہو رہی ہے۔ نیکسٹ ہونے والا ہے فٹ بال کراچی میں، and then basketball back to Lahore. تے اسپیشل اولمپکس پاکستان دے زیر اہتمام تن روزہ نیشنل گیمز دا آغاز۔ نشتر پارک سپورٹس کمپلیکس لاہور وچ افتتاحی تقریب، چیئرپرسن اسپیشل اولمپک پاکستان رونق لکھانی دی شرکت۔ پاور لفٹنگ، بیڈمنٹن تے table tennis events national games دا حصہ۔